السلام علیکم، میں ہوں محمد ایاز صدید پہ یوٹیوب چینل ایاز ساول AS۔ ماشاءاللہ سارے دوست ٹھیک ٹھاک ہو سن، خیر خوشی نال ہو سن، سارے دعاواں بھی انہوں دے نال ہیں۔ تے سب تو پہلے اساں ایک نواں موضوع گھن تے امدے سے تے او شہر و شاعری دے حوالے نال ہوندے۔ اساں شروع کیتی پیو پرانے شہر جڑے ہیں نا ساڈے برے صغیر دے پرانے شہر، اساں انہاں دے تے ہک کرو تے اندا تھوڑا جا سا تعارف کرو دے سے۔ اون تو پہلے اساں ولی تقریر دے بارے تعارف شارف کرایا سے تو کو تھوڑا جا انہیں دوست نے سارے نے پسند کیتے، انہیں سارے دوست نے شکریہ جنہیں پسند کیتے۔ تے اج اساں والا ایک بیا نواں یعنی ولی تقریر دے بعد جڑا زیادہ مشہور تھیا والا جو ہوندا بارے اساں تھوڑا جا تعارف اساں کے دوستیں کو کروا دیوں۔ اچھا شہر جڑا ہے نا او ہر روز نہیں پیدا، او صدیاں بعد یا سالیں بعد ایک شہر پیدا تھیندے۔ تے جتنی بھی پرانے شہر ہیں وہ ایک بے تو واتتے ہیں۔ جو تو کو پچھلے دفعہ ساں ولی دکنی دے بارے دسیا ہی کہ ولی دکنی ساری اردو غزل دی باقاعدہ انہیں بنیاد رکھی ہے۔ تے کیونکہ پہلے اردو زبان بولی تے ویندی ہے لیکن اردو جتنا شاعری کہنا کیتی ویندی ہے۔ اردو شاعری صرف ولی دکنی نے آتے رکھے، تھوڑی تھوڑی ہر بندہ کرے نا لیکن باقاعدہ اردو کوئی شاعری کہنا پڑھی ویندی ہے۔ زیادہ تر فارسی کلام فارسی شاعری کیتی آکھی ویندی ہے۔ تے ولی دکنی ایک اسادہ برے صغیر ایسا شاعر ہے جنہیں باقاعدہ اردو وچ غزل دی بنیاد رکھی ہے۔ تے ہی سانگو انہاں کو اردو دا باوے آدم یاد ہے سے۔ اساں سب کو ہی سانگو پچھلا ریویو دیتے کہ ولی دکنی دے بعد اگر کوئی نا ہے پیدا تے وہ بہت سارے نا ہیں لیکن زیادہ تر جڑا نا ہے وہ میر تقی میر دا ہے۔ میر تقی میر کو خدا ہے سخن کہا جاتا ہے، یعنی سخن شاعری دی ایک زبان ہے۔ تے انہاں کو خدا ہے سخن کہا جاتا ہے۔ تے ہون اساں آمدو اسال اپنے موضوع دی طرف جڑا ساڈا موضوع ہا شعر و شاعری دے حوالے نال۔ میر تقی میر دے بارے تا سارا دی گفتگو کروں نہیں مکدی کیونکہ میر بہت بڑا شاعر ہے ساری برے صغیر دھرتی دا۔ تے میر تقی میر دا جڑا تو تعارف دے بارے سان تھوڑا جا سارے نوں۔ میر تقی میر دا جڑا اصل نا ہا او ہا محمد تقی۔ تے انہاں دی جڑی پیدائش ہے او ہے 1753 آگرہ یعنی اتر پردیش یعنی دلی انڈیا۔ 1753 یعنی میر تقی میر دی آگرہ پیدائش تھی یہ اتر پردیش وچ۔ تے ان دے بعد انہاں دی وفات 1818 صدی دا شہر گڑیا ویندا ہے۔ کہ میر دا جڑے والد دا نام ہے او علی متقی ہے۔ تے انہاں دی 11 سال دی عمر ہی میر تقی میر صاحب تھی تے انہاں دے والد دا انتقال تھی گیا۔ والا انہاں دا ایک چاچا ہن انہاں دا بھی انتقال تھی گیا، امان اللہ انہاں دا نام ہا، انہاں دا چچا دا میر تقی میر دا چچا دا۔ تے میر تقی میر نے والا یعنی جویں جویں حالات بدلدے رہ گئے اویں وہ اپنا ہجرت کرندا رہ گئے، یعنی جویں دے رہ گئے انہاں کو جڑے نا اذیت یعنی اتھوں انہاں کو رسوائی ملدی رہ گئی۔ ہی وجہ تو انہاں کو زیادہ تر انہاں غم و گداز تے بھی شاعری بہت زیادہ کیتی ہے۔ تے میر تقی میر اردو دے جڑے نا 6 دیوان مرتب کیتے۔ میر نے اردو کے 6 دیوان اردو چ لکھے، غزلوں کے علاوہ قصائد مثنویاں رباعیات اور واسخات وغیرہ شامل ہیں۔ نت سارے چوندی انہاں دی کتاباں جڑے ہیں ایک فارسی دیوان ہی ملدے میر تقی میر تک۔ تے میر تقی میر دی جڑی غزلیں دی تعداد ہے تقریباً 343 دے لگ بھگ ہے۔ میر صاحب دی آخر وچ تک ایک غزل اساں پڑھتے سنے دے سے، لیکن میر جڑا اساں اردو دے حوالے نال تعلیم حاصل کرندے سے اساں اپنے اسلامی یونیورسٹی وچ تے اساں کو میڈم صاحب نے انہاں دا ایک شعر سنایا ہے کہ جڑے اساں کو اردو پڑھاندے ہیں کہ سرہانے میر کے آستہ بول
ابھی ٹک روتے روتے سو گیا ہے. یعنی میر دی شاعری سارا بھی غم گداز رومانیتی ملتی ہے لیکن غم گداز زیادہ شاعری پاتی ہوندی ہے. تے انہاں دی غزل فقیرانہ آئے صدا کر چلے کہ میاں خوش رہو ہم دعا کر چلے. جو تجھ پر نہ جینے کو کہتے تھے ہم سو اس عہد کو اب وفا کر چلے. شفا تقدیر ہی میں نہ تھی کہ مقدور تک دوا کر چلے. کہیں کیا جو پوچھے کوئی ہم سے میر جہاں میں تم آئے تھے کیا کر چلے. انہاں دا ایک آخری شعر ہے جڑا حالی تک انہاں دی زینت بنیا ہوا ہے. میاں صاحب کو بھی بہت زیادہ پسند ہے. تے انہاں دی پہچان بھی لبیاں ناز کی اس کے لب کی کیا کہیے پنکھڑی ایک گلاب کی سی ہے. وہ تے لبے دی تعریف کرنا پے کہ لب تے اتنے نازک ہیں کہ گلاب دی جڑی پنکھڑی اتنی نازک ہوندی ہے کہ ہاتھ لاؤ تو او مسل تھی ویندی ہے. اپنے محبوب دی بھی اتنی او لبے دی ہے کہ نازکی بیان کرندن. ناز کی اس کے لب کی کیا کہیے میر پنکھڑی ایک گلاب کی سی ہے. تے اے ہاں تھوڑا جا میر دا اساں تاکو تعارف کرایا ہے. انہاں دی وفات بھی تاکو دس دیتی شروع وچ آخر وچ بھی تاکو دسیندے پیوں کہ 21 سپٹمبر 1810 اے انہاں دی وفات ہے. تو انہاں دی پیدائش بھی 1723 دے ہے اتر پردیش. جتھاں ساری غلطی کوتاہی ہوئے ضرور اساں کو دسیا کرو. اساں بس تھوڑا جنا سرچ مارتے اساں دا تعارف وغیرہ لکھتے ہمدے سے تے انہاں دے جڑے ایک دو مشہور شعر ہوندے او بھی اساں لکھتے ہمدے سے. تے اساں دے دوستاں نال ایہو ہی ہے کہ اساں تو جڑی 5-10 منٹ دی ویڈیو دوستاں واسطے بناؤ او کوئی شہر دے حوالے نال بناؤ تاکہ کوئی بندہ بھی شہر دے حوالے نال اتنی ویڈیو کیوں نہیں بنانا. تے میرا مقصد ایہو ہے دوستاں واسطے کہ اساں دوستاں واسطے نا روز ایک نواں شاعر یا ادیب دا تعارف دوستاں نال کر گندے رہو. ایہو آکھدوں کہ سارے چینل کو ضرور سبسکرائب کیتا کرو. جتھاں ساری غلطی کوتاہی ہوئے وہ بھی اساں کو ضرور دسیا کرو. تے تو سارے کمنٹس سارے واسطے کافی اہم ہوندے. تے انشاءاللہ اساں اپنا میک شیک گنسوں کیمرہ بھی اچھا گنسوں تے مزید اچھی ویڈیو بڑھاندے رہسوں. دوستاں دا ساتھ ہو سے انشاءاللہ اساں اوہ اپنی ویڈیو کو مزید بہتر بڑھے سوں. تے ہن آخر وچ سارے دوستاں کو اساں اللہ حافظ آکھدے سے. دوستاں واسطے دعا بھی یکدم کریندے رہے وینوں. اللہ تعالیٰ انہاں کو اپنی حفظ و امان وچ رکھیندا رہے. تے آخر وچ سارا ہکو نعرہ بھی ہوندے کہ پاکستان زندہ باد. اللہ حافظ.